اللہ دے رسول علیہ الصلوۃ والسلام سید کائنات فخر موجودات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کارنامہ حضور دا کیتا کم اینوں اسی پوری طرح نہیں سمجھ سکتے کہ ایڈا وڈا کم جڑا آدم علیہ السلام دی اولاد دی تاریخ کدی ہویا ہی نہیں سی۔ وہ عربی سرزمین بغیر کسی دنیاوی علم دے کوئی وسائل نہیں، کوئی لشکر نہیں، خزانے نہیں، ایڈی وڈی تبدیلی آپ نے لیا۔ اور تبدیلی جڑی ہے انہوں سمجھنے لئی پہلاں دوسریاں تہذیباں تے مذہباں نوں ویکھنا چاہیے۔ بدھ مت ہے، عیسائی مذہب ہے، ہندوازم ہے، سارے انہاں نوں علاج یہ لبا بھی اگر تسی زنا تو آدمی نوں بچاؤنا چاہتے جدوں انہوں آکھو تسی اپنا اعلیٰ تناسل کٹ لو، اپنے خصیے جڑے انہوں کچل دیو، خسی ہو جاؤ، نہ رہ بانس نہ بجے بنسری، ایہو جہے راج سوچ نیک بن کے رہنا چاہتے ترکے دنیا کرو، جنگل جا کے بہ جاؤ تے تپسیا کرو، اللہ اللہ کرو۔ یہ یعنی مقابلے دا میدان خالی چھڈ کے جا کے لوگ اپنے آپ نوں ولی بناؤندے رہے۔ ایک کم تے دنیا چ لوگوں نے کیتا، جوگیاں تے راہباں نے، مگر ایک کم کہ دنیا چ رہ کے اعلیٰ ترین دنیا دار بن کے پھر وہ خدا ترسر پرہیزگار بنے، یہ یقین جانو ایسی ان مل گل ہے تے بے جوڑ گل جڑی سوچی بھی نہیں آ سکتی بھی دنیا چ سب تو زیادہ حصہ دولتاں دے ڈھیر لا دیو، کما کما کے بچے اور بیویاں رکھو اچھے تو اچھے، مکان بناؤ سونے تو سونے، لباس عمدہ پہنو، سواریاں، مگر یہ نال خدا نہ بھول جاتا۔ اے دو جڑیاں بالکل اپوزٹ شین دا مکسچر کوئی بندہ نہیں تیار کر سکتا جہان دے اندر، تے شاید قیامت تک پھر کوئی وقت آئے تے اللہ دے رسول دی پیش گوئی بھئی ہویا نہیں، یہ کم بہت اوکھا کم ہے بھئی یہاں دنیا دار بنو یا دین دار بنو۔ اے دو رستے سی لوگاں کو، دنیا دار اور دین دار کٹھا بنے نہ، یہ کم صرف دنیا کر کے بخایا تے محمد عربی صلی اللہ علیہ وسلم نے دنیا چھڑائی نہیں، دنیا دے وچ رہ کے دنیا نو پوری طرح استعمال کر کے تو فائدہ اٹھا کے پھر خدا ترس سے پرہیزگار رہنا، یہ بڑا کام جنہوں علامہ اقبال رحمۃ اللہ علیہ فرماؤندے از کلید دین در دنیا کشاد، اللہ اکبر، کروڑاں درود و سلام اللہ دے، از کلید دین در دنیا کشاد۔ کوئی عدالت بیٹھا فیصلے دے رہا، کوئی میدان جنگ فوجاں لڑا رہا، کوئی جڑا وہ زمیندارہ کر رہا، کوئی تاجر تجارت کر رہا، دین دی کنجی نال دنیا دے دروازے کھولے کہ کام سارے دنیا دے کرو، چھڈنا ایک بھی نہیں، مگر دین کول ہونا چاہیے۔ از کلید دین در دنیا کشاد، ہم چوں بطنے میں گیتی نداد، اس کائنات دے پیٹ چوں کوئی رسول اللہ جیسا نہیں جمیا، پیدا ہی نہیں ہویا اس کائنات دے اندر کہ ایسا کام کر کے دکھائے کہ راتاں نو تہجد دے مسلیاں تے کھڑے آ، دن نو شاہ سوار ہے، گھوڑیاں تے بیٹھے آ۔ اس طرح ایک مارکے دے اندر جدوں مسلمان جتنے جان تے کیسر روم نے جاسوس بھیجے بھی انہاں دی طاقت دا راز معلوم کرو، اسلحہ ساڈے کول زیادہ، فوجاں ساڈیاں ٹرینڈ آ، یہ بھکھا ننگا ملک سی، کیوں چاہتے جان؟ وہ رہ کے گئے، انہاں آخیا بادشاہ سلام موٹی گل تینوں دس دیے، رہبان باللیل و فرسان بالنہار۔ اے اللہ دے رسول دا اصل کارنامہ یہ نہیں ختم دعا دے میلاد مراد بلانے تے لوگوں نے وہ اصل سارا تباہ کر کے پھر ٹونگ رچا لے دوسرے مذہب والے۔ فرمایا رہبان باللیل، راتاں نوں بادشاہ سلام نہ انہاں دے کیمپاں شراب ہوندی ہے، نہ کوئی ڈانس ہوندا، نہ زنا ہوندا، رات نوں تو انہاں نوں ویکھیے تے انج معلوم ہوندا بھی یہ دنیا چھڈ کے اللہ والے بن چکے، مسلے وسے روندے دعاواں کردے، تے دن نوں ویکھیے تے فرسان بالنہار آکھیدا وہی جڑے درویش سی یار انہاں تے اینی بہادری ہے، اینی گھوڑیاں دے شاہ سوار ہے، جینوں رخ کردے یا آپ ماردے یا مردے جاندے۔ اس نے انہوں نے کیویں تسی شکست دینی؟ یہ تو خدا دیاں فوجاں زمین تے ایک کام اللہ دے رسول علیہ السلام نے کیتا، مصطفیٰ اندر ہرا خلوت گزید۔ اقبال تے دعاواں منگیا کرو، مولویوں نے کی سمجھنا ہے تو بس یہ کھاؤ پی اپنا، کھ اسلام دا نہیں پتہ۔ فرمایا مصطفیٰ اندر ہرا خلوت گزید، جدوں اللہ نے چاہیا کہ آخری دین دیاں مصطفیٰ علیہ السلام دے دل چ گل پاتی بھی جل غار چ بیٹھ سوچ وہی آن والی روزگار تازہ آئی آفری، ایک نیا زمانہ جدا آئین ہی نواں سی دنیا نو دیتا، سارا تختہ اٹھ گیا، زمیندار جڑے سی وہ ہور قسم دے بن گئے، تاجر ہور طرح دے ہو گئے، قاضی بدل گئے، روزگار تازہ آئی آفری، ایک جہان نواں حضور نے پیدا کرتا جدا دستور ہی نرالا سی، اگلی کوئی گل ہی نہ رہی۔ ایک چھوٹی جی گل ہے کہ انی بگڑی دنیا، مشرق مغرب تباہی سی، کتے کوئی امن نہیں سی، کتے انصاف نہیں سی، کوئی خدا ترسی نہیں سی، دنیا چ رہ کے دیندار بناؤنا
یہ اللہ دے رسول علیہ السلام دا کارنامہ۔